أولي الصدق والصفاء أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد ورفعنا لك ذكرك وقال الله تعالى في مقام آخر ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما رشی پڑھ لو مل کے الصلاة والسلام ایتھے آؤ جاؤ بولنا سب ایتھے بیٹھ اور بندے میں نظر نہیں آ رہے میں ایتھے کھلو کے تو بلند کرنا اللہ سبحان الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ شان وکھرا آمنہ دے لال دا کوئی سونا نہیں سونے دے نال دا رہن گے تیرے صدا کاسے بھرے رہن گے تیرے صدا کاسے بھرے ذکر کرے آ کر نبی لجپال دا ذکر کرے آ کر نبی لجپال دا جگمگاوڑ کے نصیباں دے چراغ جگمگاوڑ کے نصیباں دے چراغ تو روی سونے دے دیوے والدہ تو روی سونے دے دیوے والدہ چراغ بل رہنے کے نہیں بل رہے صدیاں گزر گئیاں جنہیں حضور دے نا دے دیوے بالے آج بلال بلال ہو رہی ہے کہ نہیں ہو رہی ہے جنہیں حضور دے نا دے قربانی دیتی ہے آج حسین حسین ہو رہی ہے کہ نہیں ہو رہی ہے صدیاں بعد حسین دے نوکر اسی دیکھے ممتاز حسین قادری قربانی دے یا قبلہ بابا جی خادم حسین رضوی قربانی دے آج انہاں دے دیوے بل رہنے کے نہیں بل رہے کہ اے ساڑھے بڑے سانو سکھا گئے کہ جگمگاوڑ کے نصیبان دے چراغ تو روی سونے دے دیوے والدہ تو روی سونے دے دیوے والدہ شان وکرا آمنہ دے لادہ زندہ باد زندہ تاجدار ختم نبوت اللہ سلامت لبیک یا رسول اللہ اللہ تبارک و تعالی جل و علا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات لا محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد صدر محفل آل نبی اولاد علی حضور کی بلا پیر سید اشتیاق حسین شاہ صاحب بخاری دامت برکات و ملالیہ اسیر ناموس رسالت محافظ ختم نبوت حضرت علامہ مولانا محمد امجد رضا سعیدی صاحب دامت برکات و ملالیہ حضرت علامہ مولانا خرم شہزاد سعیدی صاحب دامت برکات و ملالیہ لائق صد وقار ست تکریم قبلہ تاول مصطفیٰ جامی صاحب دامت برکات و ملالیہ عزت مآب جناب محمد آصف شہزاد سلطانی صاحب دامت برکات و ملالیہ محافظ ناموس رسالت و ختم نبوت صاحبزادہ پیر غلام محی الدین رضوی صاحب
دامت برکاتہم العالیہ صاحبزادہ والا شان اسیر ناموس رسالت صاحبزادہ قاری محمد مزمل سعیدی رضوی صاحب، دامت برکاتہم العالیہ عزت مآب جناب سخی عالم رضوی صاحب، جناب مہر عالم صاحب، غلام عباس صاحب، منیر احمد سعیدی صاحب، محمد وسیم راجپوت صاحب اور دیگر تحریک دے جتنے ذمہ داران، عہدیداران، کارکنان، میرے بابا جی دے شیر تحریک لبیک دیاں شرٹاں پا کے حضور دے غلامہ دی پہرے داری کرنا لے نبی پاک دے نوکر مالک میرے سمیت اساں سارے دی سٹیج تو لے کے او آخری کونے تک حضور دا نوکر جو بیٹھا ہے اللہ سب دی حاضری قبول فرمائے اور سب نو زمینی آسمانی آفات و بلیات تو محفوظ فرمائے۔ بڑی دیر تو تسی تشریف فرماؤ میرے جیسے عاجز مسکین تو دو چار گلنا سنن واسطے ایسے واسطے بیٹھے ہو کہ مولوی آئے گا تے آکھاں گے کوئی یار دی گل سنا ملا نہ لمے پینڈے پا ملا نہ علمہ وچ پھسا ملا بس یار دی گل سنا ملا بس حضور دی گل کرنی ہے انہاں دی گل دی وجہ تو ہی میرے جیسے نکمیاں دی عزت ہے انہاں دی گل دی وجہ تو ہی یہ سارا ماحول ساریاں گلاں سارے بلکہ پوری کائنات اگر سجی ہے تے صدقہ رسول اللہ مسلمان دی عزت کل بھی آج بھی اور آن والے کل بھی اگر ہونی ہے تے حضور دی وجہ تو مومن نو کسی اور پاسو عزت نہیں لب سکتا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ قرآن کہندہ عزت اللہ واسطے اللہ دے رسول واسطے تے عزت ایمان آلیاں واسطے ساڑی عزت تیسری جگہ تے ہے جڑی قوم اللہ رسول دی عزت واسطے نہیں بولے گی کدی وہ عزت دا منہ نہیں دیکھ سکتی جو مرضی کر کے وڈیاں سڑکاں نال تے وڈیاں بلڈنگاں نال کفر دی جناب خوشنودی نال کسے صورت بھی نہ مینو نہ توانو نہ وقت دے حکمرانہ نو عزت مل سکتی ہے عزت اس سے دربار تو لبنی ہے جو حسنین کریمین دے نانا جان دا دربار ہے پڑھئے قرآن ماشاءاللہ موسم سرد آ چکے ہے لیکن انہاں حضور دے غلامہ دے سینے وچو گرمی عشق رسالت ختم نہیں ہوئی میں تو انہوں بالکل اے نہیں آکھاں گا کہ اچھی آواز سبحان اللہ آکھو کہ تسی پہلے تو ہی ماشاءاللہ اتنے بازوق بندے ہو تو انہوں مزید آکھنا کہ اس تو اچھی سبحان اللہ آکھو یہ توڑے ذوق دی میں سمجھنا کہ قدردانی نہیں ہوئے گی محبت رال بس جناب جتنی طبیعت ہوئے اتنی ہی سبحان اللہ آکھو تے قرآن پڑھی خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہو جو نبی تو انہوں عطا کرے لے لو جنہیں تو منع کرے منع ہو جاؤ قیامت تک قرآن دا اعلان ہے کہ اگر عزتاں چاندے ہوتے عزت دا وہی طریقہ ہے نبی دے دسے طریقے تے چلو جی تو روکے آئے رک جاؤ ذرا غور فرمائیے کہ جس ویلے میرے کریم آقا دے وصال با کمال تو بعد حالانکہ آپ نے دنیا تو جانے لشکر اسامہ روانہ فرمایا تے اس وقت آپ دی عمر پاک جڑی ہے 18 سال تے انہاں دی زیر قیادت انہاں دی زیر کمان آپ نے حضرت عمر جیسے بڑے بڑے جلیل القدر صحابہ نو روانہ فرمایا تے جناب اعلیٰ اس وقت کسے نے آکھا جی یہ منڈا ہے ان دی عمر چھوٹی ہے تے 18 سالان آئے تے حضرت عمر جیسے جلیل القدر صحابہ انہاں دے تھلے بحیثیت سپاہی دے روانہ کیتے جا رہے ہیں میرے کریم آقا نے جلال چاہ کے فرمایا پہلے اندے پیونوں ہی جس ویلے اسی بھیجیا سی اس ویلے بھی لوگاں نے گل کیتی سی اجوں دے بیٹے دیواری آئی ہے تے لوگاں گل کیتی ہے پر سن لو وہ اندہ پیو بھی اہل سی ایک جناب اعلیٰ اندہ قابل سی کہ انہوں لشکر دا سپاہ سالار بنایا جاندہ اجوں دا بیٹا جناب اسامہ بن زید بھی اندہ اہل ہے آپ نے اعلان فرمایا میرے آقا نے حکم فرمایا اے لشکر اجے مدینے دی حدود جو نکل رہا تے رسول اللہ جناب اعلیٰ دنیا تو پردہ فرما گئے اے لشکر تھے ٹھہر گیا اور حضور دے جناب اعلیٰ غم دے اندر پورا مدینہ بے تاب ہے پورا مدینہ بے چین ہے رسول اللہ دا گھرانہ بھی اداس سے مدینے دے اندر صحابہ اہل بیت دے گھران لے اندر آنسوہ دیاں برساتا نے بلاخر مسلمانہ نے حضرت صدیق اکبر نو جس ویلے خلیفہ چڑھے تے رسول اللہ دا نائب سیاسی اور روحانی خلیفہ بلا فصل منتخب ہوئے صدیق اکبر تے جناب اعلیٰ آپ نے فرمایا ہاں جی کی قانون کی جناب اعلیٰ فیصلے کیتے جانا باقی فیصلیاں تے نظر پئی
تے کسے مشورہ دیتا جی اسامہ نو روک لو کیونکہ زکاة دے منکر بھی پیدا ہو گئے، فلانا ختم نبوت دے منکر فلانے بھی پیدا ہو گئے، لہذا مہربانی فرماؤ انہوں نہ بھیجے آجے، نہیں تے مدینے تے چڑھائی ہو جائے گی، نہیں تے مدینے دے ہوتے اگر چڑھائی ہوئی بڑا نقصان ہو جائے گا۔ سن صدیق اکبر دا فیصلہ، حضرت عمر دی حکومت چیویں نہیں اسلام پھیلیا، حضرت عثمان دی حکومت چیویں نہیں اسلام پھیلیا، کنڈے سارے صدیق نے چنے، کنڈے سارے چن کے درستے صاف کر کے 2 سال دے اندر صدیق گئے، تے آپ نے جناب رستے متعین فرمائے، آپ نے فرمایا سن لو اگر میں نو تے مدینے دیاں فلانیاں عزتدار پردےدار بیبیاں نو ہی ساڑھے بچیاں نو ہی جنگل دے درندے لتاں تو پکڑ کے گھسیٹ کے لے جاون پرواہ نہیں، پر اسامہ دا لشکر اویں جائے گا جو میں حضور نے فرمایا۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک تاجدار ختم نبوت لشکر اسامہ ہوئے جائے گا جو جناب اعلیٰ میرے آقا نے فرمایا سی، ہون جناب اعلیٰ اس موقع تے ہوندے جیو دیر وائے دین کر، انہوں نے کہنا سی حضرت صاحب دیکھے نا حالات کو بھی تو دیکھنا چاہیے، ماحول کو بھی دیکھنا چاہیے، آپ نے کچھ دیکھا بھی نہیں ویسے چل پڑے ہیں۔ اقبال فرماندہ ہے صحبت پیر روم سے مجھ پہ ہوا یہ راز فاش، صحبت پیر روم سے مجھ پہ ہوا یہ راز فاش، لاکھ حکیم سر بجیب ایک کلیم سر بکف، اور مثل کلیم ہو اگر مار کا آزما کوئی، اب بھی درخت طور سے آتی ہے بانگ لا تخف، اور خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف۔ اقبال کہنا ہے کوئی گل نہیں کہ اوکھا ویلا آئے تو جناب کچھے جموں پالو، اوکھے والا یہ ہے کہ لاکھ بندے جس ویلے سوچنے ہیں کچھے جموں پا کے بیٹھے ہون، تے ایک کوئی بندہ سنت شبیری تے عمل کردہ سر تے کفن بن کے آکے میں جو ہاں پریشانی نہیں ہوں۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ توجہ بھائی، صدیق اکبر نے فرمایا کہ وہ میں جائے گا لشکر اسامہ جو میں حضور نے فرمایا، پھر ٹوریا لشکر ٹورن آئے جی توجہ ایتھے تے پروٹوکول نہیں ختم ہونے کہ جناب تمہیں تمیز نہیں ہے، حضرت صاحب بیٹھے ہوئے تھے تم نے پھر یہ کر دیا، ڈی سی صاحب بیٹھے ہوئے تھے، ڈی پی او صاحب بیٹھے ہوئے تھے، آپ کو پتہ ہی نہیں۔ سنو سواری دے ہوتے اسامہ بن زید، صدیق نے فرمایا سوار ہوئے تے نال صدیق ٹر رہنے تے فرما رہنے ایمیں چلنے خیال کرنے ایس چیز دا تے کس حال چل رہنے کہ غلام دا بیٹا یعنی حضرت زید، غلام تو آزاد ہوئے سن نا، تے حضرت زید دا بیٹا پھر حضرت اسامہ دی والدہ حضرت ام ایمن وہ خود کنیز سن جیڑی نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو والد دے طرفوں ملی سی، تے او جناب مائی صاحبہ جیڑی انہاں دی والدہ وہ بھی کنیز، باپ جیڑا وہ بھی غلام، ہون ایک کنیز تے غلام دا بیٹا بیٹھا ہے جناب سواری تے، خلیفہ بلا فصل نبی پاک دے جناب، خلیفہ مسلمانہ دے جناب اعلیٰ، او رہبر تے رہنما لیڈر پیدل چل رہے نے، غلام دے پیران دی جتی صدیق دے سینے نال رگڑ کھا رہے، حتیٰ کہ حضرت اسامہ رو پہ انہاں کہ حضرت جی آپ سوار ہو جاؤ یا میں نو تھلے اترن دیو، آپ نے فرمایا نہیں تو ہمیں بہنے
میرے آقا نے جدو تینوں فرمایا تو سپہ سالار پریشانی دی لوڑ اٹھایا تے آپ نے روانہ فرمایا تے پھر نال پوچھیا کہ بحیثیت میں مسلمانہ دا امیر تینوں نہیں کہہ رہا، تیرے امیر دی حیثیت نال آرڈر نہیں دے رہا کہ تو عمر نو ایتھے چھوڑ، کیوں کہ جیڑی چیز نو حضور روانہ فرمان آلے نے وہ دے اندر صدیق مداخلت نہیں کر سکتا، ہاں البتہ گزارش کر سکتا کیونکہ تیرا اختیار ہے، لشکر تیرا ہے، تو اگر مناسب سمجھیں تے صدیق صدمے چے میں نو اس صدمے دے اندر، اس تکلیف دے اندر، اس حضیت دے اندر میرے غم ونڈان واسطے اگر عمر نو چھوڑ جائیں تے تیری مہربانی ہے۔ چھٹی ملی ہے جناب اسامہ دے طرفوں تے حضرت عمر باہر آئے نے، ورنہ اے نہیں آکھیا کہ عمر جیسا جری جوان ہوئے تے جناب اعلیٰ نبی پاک دا سورہ ہوئے تے صدیق سورہ بھی ہوئے رسول اللہ دا تے مسلمانہ دا خلیفہ بھی ہوئے تے آرڈر چلا لوے 18 سالہ دے جوان دے ہوتے، آرڈر نہیں چلایا، منت ہی کیتی ہے، اے دسے ہے کہ انہوں کہندے نے حضور دی اتباع، سمجھ آئی، انہوں کہندے نے رسول اللہ دی اتباع، یہ کسی نو امام منو تے پھر پورا منو، یہ ساڑھے مزاج نے نال امام بھی آکھی جانا ہے، پیچھے نمازہ بھی پڑھی جانی ہے، تے نال کہنا انہوں تمیز ہی نہیں، یہ تے ہے ہی ڈنگر، یہ تے فلانا ہے، انہوں کٹ دینا چاہیے، نما بندہ لے آنا چاہیے، بھائی لے آؤ، ضرور لے آؤ، لیکن خدا دا واسطہ جے، لیکن ایک نو جدو ٹورو عزت دے نال ٹورو، اے نہ ہوئے کہ کلے امام ٹورن دے نال اپنی نمازہ بھی نال ہی ٹور دے، امام ٹورن دے نال اپنی نیکیاں بھی نال ٹور دے، ہوئے عقل مندی نہیں، ہر چیز دا ایک وقار ہے، جے توڑا ایک وقار تے عزت ہے تے جڑا رسول اللہ دے ممبر تے مسلح تے بیٹھے ہوندہ بھی کوئی وقار ہے، ہوندی وجہ تو نہیں ہے، اور میں اتھے کھڑا ہویا کہ میرا بحیثیت فاروق الحسن دے کوئی وقار، بحیثیت بلوچ میری برادری دا کوئی وقار ہے، میں اتھے کھڑا ہویا تو رسول اللہ دی وجہ تو کھڑا ہویا، میں اتھے کھڑا ہویا تو نبی پاک دی نسبت دی وجہ تو کھڑا ہویا، تو آڑے علاقے دے ہوتے تھانے دے اندر ایس ایچ او دی کرسی تے موچی آکے بیٹھ جائے، تیلیاں دا منڈا آکے بیٹھ جائے، ہووے ایس ایچ او، کدی کسی چودری نے کیا کہ نہیں میں نہیں جانا انہوں مو نہیں لانا کہ اے جناب موچیاں دا بال ہے، اتھے دے کہنا سر سلام علیکم سائیں اجازت ہوئے تا آوانجو، اتھے دے کوئی نہیں کہنا موچیاں دا بال ہے، آئے جے انگریز دی بنائی کرسی دے ہوتے کوئی بیٹھ جائے ہوندی تے ہوئے عزت، انگریز نال جن دی نسبت ہوئے کہ انہوں 2 پھول لگے نے، انہوں 4 پھول لگے نے، انہوں 5 پھول لگے نے، انہوں پھولان دی تے عزت ہوئے تے جس پھول دی نسبت حضور دے دین نال ہوئے، جیڑے پھول دی نسبت نبی پاک دی سنت نال ہوئے، ہوندی کوئی ویلیو اے کچھ تسی بھی تھوڑا جا اپنے رویے تے غور کرو، تھوڑے جا آپ بھی سدھے ہو، مولویاں تے تپنا بہت آسان ہوندہ ہے، وہ ایک بندہ آیا نا، وہ آگے کہندہ جی حضرت صاحب میرا بلڈ پریشر بڑا تیز ہے، انہوں نے کہا بلڈ پریشر صرف ماڑے تے آندہ ہے کہ تگڑے تے بھی، صرف بالان تے آندہ ہے کہ کوئی تھانے دار نظر آ جائے، کوئی اپنا پٹواری نظر آ جائے، قانون گو نظر آ جائے، ہوندے تے بھی آندہ، کہندہ انہوں نے پھر کچھ لحاظ کرنا پہندہ ہے، باقی بچیاں دی گل نہیں برداشت ہوندی، اچھی آواز نہیں برداشت ہوندی، زنانی دی اچھی بولے برداشت نہیں، انہوں نے کہا حضرت صاحب یہ پھر بلڈ پریشر نہیں ہے، بے شرمی ہے، انہوں کہندے نے راج دے مخول، ٹھیک ہے، انہوں کہندے نے عزت حضم نہ ہونا، حالانکہ میرے مصطفیٰ نے فرمایا تو آڑے ویچو چنگا ہوئے جڑا سب تو زیادہ اپنے گھر والے نال اچھا سلوک کر دے، یہ تے بندہ جڑا زنانی نال عزت نال گال کر لے کہندے نے ران مرید، اے چمچگیر ہے، سنو میرے کریم آقا دی پہلی بیوی اور میری تے توڑی روحانی اممہ خدیجۃ الکبریٰ دنیا تو رخصت ہونے لگیاں تے انہاں سیدہ خاتون جنت پاک نو بھیجیا اپنی بیٹی سیدہ زہرہ پاک نو کہ تسی جاؤ اپنے والد گرامی نو جا کے آکھو کہ اگر مہربانی فرما کے میں نو چادر دے دینا اپنی مزمل علی تے میں کفن چ نال لے جاواں، تے فرشتے پوچھن گے کہ ہزاراں اٹھاں دی مالک سب کچھ حضور دے نام تے دے کے کی لے کے آئی ہیں، تے میں آکھن علی ہو جاؤں گی کہ حضور دی چادر دا سایہ لے کے آئی ہیں، میں نے اور چاہی دے کی، تے جس وقت تو چادر آ کے منگی نا سیدہ پاک نے کہ ابا جان چادر اگر عطا کر دے ہو میری اممہ واسطے، حضور نے چادر بھی دیتی، تے پتہ کی آ کے فرمایا، آپ نے فرمایا خدیجہ تو صرف چادر منگی، لو ارت جلدی لآتے تو تے میری چمڑی بھی منگے میں وہ بھی اتار کے تنو دے دے، حضور تو ود کے کون مٹھے بھولا اللہ ہو سکتا ہے، رسول اللہ تو ود کون اچھے اخلاق اللہ ہو سکتا ہے،
حضور اپنے گھر والے نال اچھا سلوک کرن تے تو تے میں بولیے تے اگ لا دئیے تے پھر آکھیے کہ اسی بڑے عاشق رسول ہاں تے عاشق رسول ہونے دا مطلب صرف یہ نہیں ہے کہ جبے پالو تے پگاں پالو تے داڑیاں وڈیاں کر لو عاشق رسول دا پتہ ساڑھے اخلاق تو لگنا ہے کہ ماشاءاللہ یہ حضور دی امت دے نالے دا رویہ کیسا ہے اجازت ہوئے قرآن پڑھ وڈے لوگو چودھریو راجیو گجرو جٹو ملکو خانو وڈے لوگوں میں ایک ماڑا جو بندہ گل تو اڈے نال کھری کھری کرنی ہے اگر دل برداشت کرے تو سبحان اللہ آنکھوں میں قرآن ناراض نہیں ہونا میں تو اڈا مہمان ہاں تے مہمان دے کچھ حقوق ہوندے نے تے میں اس نیت نال آیا کہ تسی میری سنو گے بھی اور دل دے اندر انہوں جگہ بھی دیو گے رب کریم نے تعارف کرایا اپنے حبیب دا فرمایا محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم نشانی کی دسی ہے میرا محبوب محمد اللہ دا رسول ہے جڑے دے نال نے انہاں دی کی نشانی ہے کردار کیسا اشداء علی الکفار کافراں تے بڑے سخت نے تے رحماء بینہم آپس وچ بڑے رحم دل جیڑا مسلمان حکمران ہوئے یا عوام چو ہوئے یا پنڈ دا چودھری ہوئے جے دین دشمنہ نال سخت ہے تے مسلمانہ نال نرم ہے تے سمجھو حضور دا غلام تے جے دین دشمنہ دے کے سر جیسے آپ کہیں جیسے آپ کا حکم ابھی نندن آوے پاکستان تے بم برساندہ بارود برساندہ ہویا تے او پکڑیا جائے جنہ جہاز دے گیا سی تے انہوں پھڑ کے انہوں چاہ پلاون تے انہوں پوچھن سار آپ کو چائے کیسی لگی تے مولوی لبیک دے نعرے ماردہ پکڑیا جائے تے انہوں مارن ڈانگا تے پھر آکھن کے ہون مار نعرے لبیک دے اور ساڑھا منڈا سی شعیب شیبی انہوں کہندے سن 10ویں دا سٹوڈنٹ تے او پکڑ کے لے گئے انہوں تے جس ٹائم انہوں پہلے نعرے مارے پھر وہ جس ٹائم انہوں سوٹیاں نال انہوں مارنا شروع کیتا تے وہ کہنا ستم گر دھرا ہنر آزمائیں تو تیر آزما ہم جگر آزمائیں انہیں پھر انہوں 5-7 سوٹیاں اور مارنے کہ پیو دائیں تے ایک باری پھر بول میرے سامنے وہ اٹھیا منڈا ہے بالکل نہ سکڑا جائیں کہ بندہ چنڈ مارے دے کندھ جا لگے لیکن انہیں جذبات اٹھیا انہیں ایسے چلا گریبان پھڑیا انہیں کہ ستم گر دھرا ہنر آزمائیں تو تیر آزما ہم جگر آزمائیں انہیں کہ تو کی سمجھنے تیریاں 2 سوٹیاں نال اسی حضور دے نعرے چڑھ دیں میری گل صرف اتنی ہے کہ حضور دے نعرے لانتے 10ویں دے سٹوڈنٹ دے ہوتے سوٹیاں برسان آلے ایسے چو تے جناب سدھیاں گولیاں مارن دے آرڈر دے من آلے جناب وڈے وڈے افیسران میرا صرف اتنا سوال ہے کہ جناب جیڑا آوے پاکستان تے بارود برساندہ انہوں تے چاواں پلاؤ تے آکھو چائے کیسی لگی سر تے جیڑا حضور دے نعرے لاندہ آئے انہوں سدھیاں گولیاں مارو 8 بندے فیض آباد مار دیو 34 بندے کراچی تو لے کے وزیر آباد تک مار دیو 4 حویلیاں وچ مار دیو تے پھر آکھو کہ الحمدللہ ہم عاشق رسول ہیں عاشق رسول ہیں جو نہیں ہوندے جڑے غیران کے گدڑ بنن تے اپنے واسطے شیر بن جان عاشق رسول ہوندے نے حضرت سیدنا صدیق اکبر دی طرح کہ صدیق اکبر پاک نے بیٹھ کے پہلا خطبہ جڑا دیتا فرما سنو تو آڑے وچوں وہ بندہ میرے نزدیک سب تو وڈا طاقتور ہے جڑا مظلوم ہے انہیں کسے تو حق لینا ہے وہ میرے نزدیک طاقتور ہے جدوں تک میں انہوں طاقتور تو اندہ حق اندے حوالے نہ کر دیاں میرے نزدیک وہ بڑا طاقتور ہے کیونکہ ماڑے دا سفارشی اللہ ہے تے فرمان لگے میرے نزدیک وہ بہت حقیر ہے بڑا کمزور ہے تے بالکل بے وقت آدمی ہے جڑا اپنے آپنو ظالم سمجھے تے کسے دا حق مار کے بیٹھا ہے میں ادوں تک صبر نہیں کرنگا جدوں تک میں اندیاں داڑاں تے لت رکھ کے غریباں دا حق اندے حوالے اندے تو لے کے نہ کر دیں جس وقت حاکم وقت دا مزاج ہوئے اے تے سمجھ لو کہ عاشق رسول تے جس ویلے حاکم وقت دے مزاج انجو ہن کہ ساڑھے ویسے 75 سالاں تو تے ہوتے انجی رہے کہ ماشاءاللہ جیڑے بھی آئے نے انہاں وہی کردار ادا کیتا ہے وہ مشہور جی گل ہے کہ انہیں کیا ایک بندہ سی ان دی کتی مر گئی تو روئی جائے انہیں کیا رون دی کی لوڑ ہے انہیں کیا یار ایک خاص کتی سی اس صرف میرے رشتہ دارانوں پہندی سی تے گل ہے کہ یہ بھی جتنے ساڑھے حکمران نے انہاں دی خاص کوالٹی ہے یہ جدوں بھی پہنے دین آلیاں نو پہنے 1953 دے اندر 10,000 بندہ ماریا انہاں نے
ختم نبوت دے نعرے مارن دے جرم ایک قادیانی گورنر دے خاطر اے تاریخ اسی بھول گئے نا کسی نو پتہ ہے کہ جناب ہویا کیس 74 دے اندر کتنے علماء نو ماریا گیا اور نظام مصطفیٰ اور 74 دے اندر پھر 77 دے اندر جو نظام مصطفیٰ تحریک چلی ان دے اندر کی کچھ نہیں ہویا علماء نال پھر مشرف دور میں نو تے ڈر لگتا ہے بہت زیادہ آج کل بڑے بڑے اشتہار لگ رہے ہیں کہ جی سید صاحب تے حافظ قرآن فلانا فلانا چیف صاحب تشریف لے آئے نے تے خوشیاں منائیاں جا رہی ہیں اور میں کہ خدا دا واسطہ ہے بندے نو بے کے 2 دن کم تے کرن دے ہو تسی انی ایک پھوک بھر دیں دے ہو کہ اون دے پیر ہی نہیں لگ دے زمین تے آندے ہیں سمیت تسی انی خوشامد کر کے چک دیں دے ہو بندے نو کوئی بندے نو بندہ نہیں سمجھ اے جدوں دے انہاں نو شاجی کرنا شروع کیتا ہے نا جی شاہ صاحب میں اس وقت دا پریشان ہاں کیونکہ جدو مشرف آیا سی ادو بھی ساڑھے آنے بڑے بینر لائے سن کہ سید پرویز مشرف کو آرمی چیف بننے پر خوش آمدید جڑے چھوڑے انہیں لائے نے اسلام دے جڑے انہیں مسلمانہ دے چھوڑے لائے نے وہ تو قیامت تک زمانہ یاد کرے گا نا جے کوئی تاریخ تھوڑی بہت جانا نہ لائے آج تک جے مسجد دے اتے والے سپیکر کیتے بند نے تے اے مشرف دے اتے لانتاں پہ رہی ہیں آج بھی مسیطان دے اتے آلے سپیکران دی وجہ تو علماء تے پرچے ہو رہے ہیں تے اے ساریاں لانتا مشرف دے کھاتے جا رہی ہیں آج بھی بے حیائی ٹی وی دے چینلان تے چل رہی ہے اے جتنے حدود آرڈیننس تے جناب پولیس نہیں پوچھ سکتی کہ اے جنانی جڑی لے کے پھر رہے ہیں اے جناب تیری بیوی ہے کہ نہیں ہے اے تمام قوانین حدود آرڈیننس تے نام تے اور زنانیاں تے بندیاں دی میراتھن کٹھی رلا کے دوڑ کرانی اے ریس ساریاں مشرف دے کارنامے نے بلوچستان دے بلوچاں تو لے کے لال مسجد تو اگے لے کے او وانا وزیرستان تک جتھے تک تسی دیکھو گے او یادگار تے داستانہ چھوڑ کے گیا ہے کسے جگہ دے تو خیر دی توقع نہیں میں اس واسطے کہنا سانو اے نہ دسے کوئی کہ شاہ جی نے کہ حافظ صاحب نے تسی شیخ الحدیث بھی لے آؤ جے نور الحق قادری ورگا لے آنے دے بھائی اللہ تعالیٰ سانو بچا کے رکھے ساڑھے کے جیڑا بندہ لے آؤ او لے آؤ جیڑا کوئی حضور دے دین دا پہرہ دین اللہ ہوئے میں نہیں کہہ رہا اقبال کہندہ ہے اجازت ہوئے تے پوچھئے علامہ کہندہ ہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ ہو بتاؤ تو مسلمان بھی ہو تم سبھی کچھ ہو بتاؤ تو مسلمان بھی ہو کوئی ہے سوال کرنا لاؤ کہ جڑا اقتدار تے آندہ ہے ہر مسئلے دال کہندہ ہے میچ کرا دیو کرکٹ کرا دیو فلاں کرا دیو دھیاں فلسطین چروں دیاں مر جاوان ماما کشمیر پٹ دیاں مر جاوان تسا میچ کرا دیو تسا کرکٹ کرا دیو تسا تماشے کرا دیو سیلاب دنال 5 کروڑ مسلمان پاکستان بے گھر ہو جائے متاثر ہو جائے تسا میچ کرا کے خوش ہو جاؤ تے جیڑی قوم میچ جتن تے ہس پوے میچ ہرن تے رو پوے انہوں شرم نل ڈوب مرنا چاہی دائے تیریاں بہن آج بھی سڑک تے انتظار کر رہی ہیں میریاں توٹیاں بیٹیاں آج بھی سڑکاں تے بیٹھیاں پنجابی ویچ کہنے فلانا بندہ انہا اجڑے آئے روڑ تے آگے آئے تے روڑا تے تبولا کے دھیاں بیٹھیاں وڑ ماما بیٹھیاں وڑ اجویوں میں بیٹھیاں وڑ صرف میڈیا تے خبر نہیں آئی تے اوہ مطلب اے نہیں ہے کہ گھر بس گئے نے ٹی وی تے خبرانیاں بند ہو گئیاں اے دا مطلب اے نہیں ہے کہ گھر آباد ہو گئے نے ایک ایک گھر دیا اتنیاں داستانہ تانو کی خبرانے او تصویر نے رلا دیتا کہ جس ویلے گھر دے اندر سب کچھ رڑ گیا ہونا ایک مرغا جناب وہ چھوٹا جا بچہ پیارا نل پا لیا تے انہوں جناب پکڑ کے بیٹھا آیا باپ کہندہ انہوں زبا کرنے آن کہندہ نہیں بھوک لگی ہے پر انہوں نہیں کھانا انہوں زبا نہیں کرنا ایک مرغے نہ لوگاں دیا محبتاں تے جنہیں بچے
بچیاں نال کھیڑ دے ہو بچے رڑ گئے ہو جیڑی بچی ماں نال کھیڑ دی ہوں دی ماں رڑ گئی ہو باپ رڑ گیا کتنے آندے جناب عزیز جنہاں دے جنازے بھی پڑھنے نصیب نہیں ہوئے لوگانو لاشاں تک نہیں ملیاں خود زمین انہاں دی قبر بن گئی وہی کفن بن گیا وہی ہوندہ لباس تے وہی ہوندہ جنازہ کوئی اے پچھنا لا اسی کیڑے مسلمانا اسی کیڑے عاشق رسولا کہ جناب 8 مہینے ہو گئے نے روڑا دے ہوتے عمران خان تے زرداری تے نواز انہاں سارے دیا نورا کشتیاں چل رہی ہیں ایک دوجہ دے MP نے خریدن واسطے کروڑا اربا موجود نے نہیں موجود تے بلوچستان دے بچے نو دین واسطے کچھ نہیں موجود تے جنوبی پنجاب دی بیٹی تے بہن نو دین واسطے کچھ نہیں موجود تے جناب کے پی کے دی ماں نو دین واسطے کچھ نہیں کیا عشق رسول ہے حضرت حسن کا دروازہ کھٹکیا حضرت حسن نے دروازہ کھولیا تے ہمسایا کہنا ہے حضور میں او فلانی گلی اچھی رہنا میں توڑا ہمسایا قبلہ میرے گھر 2 دن تو روٹی نہیں پکی کچھ ادھارا کچھ دے دے ہو میرے کلام انگے تے دے دے آگا آپ اندر گئے 12,000 درہم تھیلیاں بھریاں چکے ہوں دی جھولیے چرک کے کہنے رہے سید رو معاف کر دے ہوئی میں تیرا حق نہیں ادا کر سکے میں نو معافی دے دے ہوئی اور رومن لگ پیا کہنے میں 2-4 روپے منگے تو سا میں نو 12,000 دیتے تے میں نو کہنے ہو میرا حق نہیں ادا ہویا میرا حق کی سی آپ نے فرمایا تیرا حق کیسی تینو منگڑا نہ پہندا تیرا منہ دیکھ کے میں تیری خدمت کر دینا تینو منگڑا نہ پہندا تیری حالت دیکھ کے میں تیری خدمت کر دینا میرا سوال ہے تو سارے کولوں کیا پنڈ دے اندر کدی تساں بھی غور کیتا ہے فلانے دے حالات خراب نے اپنی مرضی نالی کوئی من دانے دونوں جا کے دے دے ہو اپنی مرضی نالی سبزی لے کے آئے ہو تھوڑی ہوندے گھر بھی دے دے ہو اپنی مرضی نال کدی سالن بنایا ہوئے تے کٹوری بھر کے ہوندے بچیاں بھی دے دے ہو کدی تساں بھی گریبان میں جھانکے آئے اگر نہیں جھانکے آتے آج جھانکن دی لوڑ ہے کہ عشق رسول دے تقاضے نہیں کہتے جناب آلو تسی جناب عشق دے دعوے کیتی جاؤ اے حضور دا دین ہی کہنا آئی کہ یاد کھانا بنا تے نال دے ہمسائے نو بھیج اس غریب دی غریبی دور کر جے اتنا نہیں ہے تیرے کول کیوں نو کھوا سکے پھر اس ویلے کھانا بنا جدوں دے بچے سو جاون تاکہ تیرے کھانے دی خوشبو تو اندے گھرچ بچیاں نہ رونا نہ شروع ہو جائے اس واسطے اپنے گریبان میں تو تسی بھی جھانکو میں بھی جھانکا کہ اسی کیڑی جگہ تے کھڑے ہیں کیا اسی عاشق رسول وقت گزر جائے گا بے پرواہ ہو کے جڑا دنیا تو گیا لوگاں دی بک پیاس دی جنہیں پرواہ نہیں کی تھی اوندہ بھی لنگ جانا ہے جنہیں اپنے درد دی طرح اپنے بھائیاں دا درد سمجھے اوندہ بھی گزر جانا ہے کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں چونے دار حویلیاں ڈھین دیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لگ جانے ہاں گلاں یاد سجن دیاں رہن دیاں کیا بات کیا بات کیا بات تاجدار ختم نبوت بس اتنی جی گزارش ہے میرے پیارے ہو کہ اپنے گریبانہ جھانکو اسی تے اس نبی رحمت دے غلامہ جنہیں فرمایا مسلمان دی مثال ہے کہ جسم واحد دی مثال ہے ایک حصے نو تکلیف ہوئے تے سارا جسم بے قرار ہو جاندے تسی میں نو دسو سرے درد ہوئے نندر آندی پیر دی انگلی درد ہوئے نندر آندی داڑ دکھ رہی ہوئے درد نال مر رہا ہوئے بندہ نندر آندی
ایک کس واسطے میرے آقا نے مثال دیتی ایک حصے تکلیف ہوئے تے باقی جسم آرام نال نہیں رہ سکدا فلسطین وچ دھی روندی پئی ہوئے پاکستان دا جناب مسلمان فلماں وچ گم ہوئے ان چس نہیں کشمیر دے اندر دھیاں مر رہیاں ہون تے تیرے گھر انڈین گانے تے ڈانس ہو رہے ہون تے مہندیاں دے اوتے مسلمان دیاں دھیاں نچ رہیاں ہون تے پھر آکھیا جائے الحمدللہ ہم بھی عاشق رسول پورے جہان دا کنجر خانہ کر کے مہندی کر کے مایوں کر کے جناب او دودھ پلائی جتا چھپائی یہ ساریاں رسمہ کر کے تے گانیاں تے ناچ کر کے گانا کر کے پتر دی شادی تے ماں ناچ کے بھائی دی شادی تے بہن ناچ کے بھانجے دی شادی تے ماسی ناچ کے تے جناب بھتیجے دی شادی تے اتے بوا ناچ کے ساریاں چیزاں نچ نچا کے اینڈج کہنا جی ماشاءاللہ ہن سنت نکاح شروع ہونے لگی کچھ اپنے گریبانہ میں جھانکڑا بڑھتا ہے کہ نہیں بڑھتا یہ اپنے آپ تو سوال میرے پیارے ہو کہ صرف نکاح ہی سنت سی اچھا پھر جس ٹائم نکاح دی واری آنی ہے تو مولوی صاحب نے پوچھنا ہے حق مہر کتنا جی جتنا سنت ہے جی بندہ لا لتر لوے تو جناب اتھے لمحہ پا کے نا 100 گن کے پھر بھول جائے بندہ پوچھے کہ بھئی تو لکھاں روپئے لا دیتے خسریاں تے تو لکھاں روپے کنجریاں نچان تے لا دیتا تو لہنگا لکھاں روپے دا خرید لیا تو جناب اضافی ٹیشن تے فیشن تے 20,000 دا تو میک اپ کرا کے لے آیا ادھر تینو سنت مطابق پیسے لگ دے نظر نہیں آئے حق مہر کیڑا سنت حق مہر علماء بیٹھے نے پوچھو کسے کو لوں کہ حق مہر استطاعت دے مطابق ہے جنی توفیق ہوئے دی کوئی حد نہیں اے آٹے دی ایک مٹھ تو لے کے تے پہاڑ برابر سونے تک بھی کوئی دے دے وے دی کوئی حد نہیں جو اس بیچاری عورت دے حق کے چاہنا ہے اس ویلے تو انہوں جناب یاد آ جانا سنت دے مطابق لکھ دے 5,000 ایک قانون نے تے مولوی نو دینے والے بھی ماشاءاللہ بڑے سخی ہونے میں بس یہی تو انہوں گزارش کرانگا پہلے تو علماء دے کے گزارش ہے کہ اے میرے ہاتھ جوڑے جے کہ صرف مسیحتم تے مدرسیاں دی تنخواہ تے نہ رہو کوئی بزنس کرو کوئی کاروبار کرو کوئی نال ہور بھی کوئی کم کرو نمازاں پڑھاؤ اللہ رسول دی رضا واسطے کسے چودری تے وڈیرے دی جناب اعلیٰ تو انہوں بھار نہیں ہونا چاہیے کہ وہ تو انہوں من دانے دے گا تے گزارا چلے گا جدو تسی رجے ہو گے نا اندروں پھر ممبر تے کھڑے ہو کے تو انہوں اے ڈر نہیں ہوئے گا کہ اگلا آکھے کہ جناب چھٹی کر انہوں کا کوئی مسئلہ نہیں موڑے تے رکھو چادر انہوں کو اتھے بھی حضور دی گل کرنے کسے اور پینڈ بھی حضور دی کوئی مسئلہ ایڈی پریشان میں علماء دے کے بھی گزارش کرا خدارا خوددار بنو خودداری نل جیو تے چودریاں دے تے انہاں وڈیریاں دے جناب ماتحت بن کے نہ رہو تے تواڈے کے بھی گزارش ہے پنڈاں دے چودری ہو وڈیرے ہو تے مسجد دی انتظامیہ کہ مسیتہ وچ امام رکھو غلام نہ رکھو اے نہ آکھو کہ جناب اے کہنا تے اے نہیں کہنا فلانی سیاسی جماعت ناراض نہ ہو جائے فلانی ناراض نہ ہو جائے آپ نے یہ نہیں کہنا وہ نہیں کہنا کدی مولوی نو اے بھی آکے آکھا ہے کہ کھل کے بیان کر حضور دے دین نو کھل کے بیان کر سود دے خلاف شراب دے خلاف ظالم دے حمایتیاں دے خلاف اس واسطے کہ نون بلے تیر والے ناراض ہو جان گزارا کر لانگا رب رسول ناراض ہو جائے گزارا نہیں ہوگا کدی یہ بھی آکھے مولوی اس ویلے تلتاں کام جانی سن لو بس تو اڈے گیا ہے 10 بستہ گزارش ہے حضور دے دین واسطے لبیک دا ساتھ دیو گے ساتھ بس سرکار دے دین واسطے ساڑھے نال کھڑے ہو تو اڈے تو اور کچھ نہیں مانگ رہے اے ہی مانگ رہے ہیں اس دین نال کھڑے ہو گے انہیں صدا رہنا ہے ان دی برکت نال تسی بھی صدا رہنا ہے کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا آنا لے قافلے نو ساتھیاں نو خوش آمدید کہنے اللہ میں نو تو انو مرد دم تک حضور دین دا تابدار رکھے اے ہی گزارش ہے لبیک